مسجد نبوی حضرت عمر پاک دا دورے صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین نال مسجد نبوی کھچا کھچ بھری ہوئی ہے۔ عدل فاروقی قائم کرسی تے میرا عمر سائیں بیٹھے، اچانک دو جوان ایک بڑھڑے کو پکڑ کے آگن نادن اے امیر المومنین خلیفۃ المسلمین، آپ فرمیندن جی انہیں آگے سائیں عرضی کرنی ہے۔ فرمایا دسو کیا گالے؟ انہیں آگے سائیں ساڑا بڑھڑا بابا ہا مدینے دے جنگل چ بکریاں چرندہ ہا، اے جے کو پکڑی کھڑے ہیں ساڑے بابے کو پتھر مارے، ساڑا بابا فوت تھی گے سا کو بدلہ گھنا دیو۔ آپ نے ان جوان آلے پاسے ڈٹھا فرمیندن و جوان آئے کیا دے کھڑن؟ اون ہاتھ بد کیا کیا سرکار ٹھیک کھڑے آدن، بکریاں او بھی چرین رہا بکریاں میں بھی چرینا، سائیں میں بکرے کو پتھر مارن پیاں، بکرے دی اوٹ جنہیں دا بابا بیٹھا ان دے سر چ لگے، پتھر میں دے کنے لگے ان دے سر چ گے، او تھائیں فوت تھی گے۔ آپ نے فرمایا وہ جوانا منی کھڑیں والقصاص دے، قتل دا بدلہ قتل۔ صحابہ کرام حیران بیٹھن، ان دے چہرے تے کوئی پریشانی کہیں نہیں، ہاتھ بد کیا کہ اے امیر المومنین خلیفۃ المسلمین میں کو ترے دیواریں دی مہلت دیو جا، چوتھی دیوار میں آوے ساں میں کو قتل کر دیوائے، میں کو پھانسی تے چڑھا دیوائے۔ آپ نے بالے کو ڈٹھا بالا دن سائیں اسائیں دی ضمانت نہیں دین دے، آپ فرمیندن یار میں تے کو جاندہ کہے نہیں، میں تے کو کیویں ترے دیواراں دی مہلت دیواں، وہاں کے سائیں مہلت دیو جا۔ آپ نے فرمایا کوئی گواہی تیری دیوے آتا میں تے کو ترے دیواراں دی مہلت دیواں ہا۔ اون جوان یا تا امیر المومنین عمر پاک کو دیدہ کھڑا ہا، وال اچانک صحابہ کو ڈٹھے سی، ترے دفعہ ڈٹھے سی، جرن کوئی جاندہ نہ ہا ضمانت کون دے وے ہا، اور او بھی قاتل کو ضمانت کون دے وے۔ جڑے ویلے اون چوتھی دفعہ صحابہ کرام کو سوالیاں نظرہ نال ڈٹھے، انہا صحابہ وچو ایک بڑھڑا صحابی میرے نبی دا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ اٹھی کھڑے، وہاں کہ یا سرکار امیر المومنین میں دی ضمانت دینا۔ حضرت عمر پاک فرمینن تو جان دیں سہیں جان دا کہنی مگر ضمانت دینا۔ آپ نے فرمایا جان دہائیں جرم کیا کیتے ہوں کہ سرکاری قتل کیتے، میں کو پتہ ہے قتل دا بدلہ قتل ہے، اگر اے نہ آیا تو سب میں کو قتل کر دیوائے۔ صحابہ کرام کئی سر جھکئی بیٹھن، کوئی منہ چانگلیاں پئی بیٹھن، کئی حیران تھے بیٹھن کہ دیکھو بڑھڑے ابو ذر غفاری دا کم۔ چنانچہ امیر المومنین خلیفۃ المسلمین حضرت عمر پاک نے کو اجازت دے دیتی ہے، جنہیں دا پیو قتل کیا ہا انہیں بالے کو آکھے نے چوتھی دیوار فلانے ٹائم آونجائے، اے آوے سی یا نہ آیا تول اگلا فیصلہ ابو ذر غفاری تے ویسی دیواریاں گزر جاگن۔ پریشانی بدھی گئی ہے، صحابہ کرام ابو ذر غفاری کو آدن واہ ابو ذر غفاری عمر رسیدہ بھی ہیں جہان دیدہ بھی ہیں، کہتا کیا آئی وچو وچ صحابہ کرام بہو پریشان ہیں کہ عمر پاک دا عدل دنیا جان دیئے، اے ایک ککھ کنے نہیں ہل دے۔ چنانچہ دیوار آ گئی ہے مدینے وچ، او لوگ بھی جمع تھی گن جڑے صرف تماشا دیکھانا ہے کھڑے ہیں،
کئی لوگ پریشان ہیں کہ اللہ خیر کرے اڑ ترے دیوارا مکمل تھی گن چوتھی دیوار رہیے میدان لگ گئے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ مطمئن کھڑن صحابہ کرام پریشان اتنی دیر چو بال آگن جنہیں دا پیو قتل تھیا لیکن او نہیں آیا جائیں آمنا جے کو پھاسی دے منی ہے جیندہ قصاص آمنا جائیں قتل تھی منا صحابہ کرام پریشان ایک بے کو دے بیٹھن اچانک دور تو مٹی اڑدی نظر آئیے صحابہ کرام جاکھی جام گئے جڑے ویلے مٹی دودڑ وچوں ڈٹھے نے ایک گھوڑ سوارے جلے صحابہ کرام دے نال آئے گھوڑا ایک پاسے کھڑے سی زین تو لتھے تا صحابہ کرام حیران تھی گن اوہ جوانے حضرت عمر پاک دے سامنے آیا کھڑے ہاتھ بد کیا دے سرکار ناراض نہ تھی وائے دیر تھی گئی ہے فرمے دل کیوں دیر تھی ہے آدھے سرکار ویندڑ تا میں دریا دے رستے گیا ہامی آندڑ بارے شہی میں کو گھوڑا گھلنا پہ میں کو سفر کرنا پہ پل دے ذریعے فرمے دن کرن کیا گیا ہمیں وہاں کے سرکار میرا بابا کچھ سال پہلے فوت تھیا میرے بابے میرے چھوٹے بھیرا واسطے کچھ سونا میں کو دیتا میں کو آکھیا سی جڑے ویلے اندی شادی کریں اے سونا استعمال چکریں اے میرے ہی پتر دا حصہ ہے اتھا میں آجڑی دے سر وچ پتھر مار بیٹھا میرے دل وچ خیال آئے سونا زمین وچ ایندا پتہ میں کوئے یا میرے خدا کوئے میں کہ صحیح امانت وچ خیانت نہ تھی وے میں گیا او سونا دے آیا ہن تیاراں ہن بدلا گن گنو آپ نے جلنگی گال سنیے آپ رومن بہ گئن آپ فرمیدن درہ ٹھہر ون ہاں ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ جی سرکار فرمایا اے دسا جڑے ویلے تو جان دانا ہمیں تائیں اندی ذمہ واری کیوں چاہتی گئی ابو ذر غفاری رومن کھڑ جنہ دل امیر المومنین خلیفۃ المسلمین گالے ترائے دفعہ ساڑو ڈٹھا دل وچ خیال ایسی مدینہ الرسول میری گواہی کوئی نہیں دے دا کوئی گال نہیں میں پھانسی تا چڑھوے ساں لیکن آمنہ دے لال دی بارگاہ وچ عرض کرے ساں کہ تیرے شہر گیا ہمیں تیرے شہر دے لوگے میری گواہی نہ ڈٹی گئی میرے دل وچ خیال آئے مدنے شکایت چکرے آمنہ دے لال کو کہ یا رسول اللہ یا حبیب اللہ تیری مسجد نبوی وچ گیا ہمیں تیرے سینکڑا غلام بیٹھیاں کیا کی پوے میری کوئی ضمانت چڑھے وے میری ضمانت کہیں نہیں دیتی امیر المومنین میں ڈر گیا کڑہیں آمنہ دلال سڑے کڑیں ڈراغ نہ تھی مجھے میں ہی واسطے ضمانت لیتی ہے جڑے ویلے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ دی درد بھری گفتگو صحابہ سنیے کوئی ایسا نہا جدے اکھاں وچوں نیر ناوینا آپ نے انہاں بالے کو ڈٹھے جنہیں دا بابا جنگل چمبکیاں چریں دا تے ای جوان دے ہتھوں مر گیا قتل کیا آپ نے انہیں یتیم میں کو آکے ومیاں دیو اجازت واللہ بدلا گھنو توڑے بابے دا انہاں ہاتھ بد کیا کہ امیر المومنین خلیفۃ المسلمین اسائیں دے کردار کو دیکھ کے اسائیں کو معاف کریں دے پہ ہیں جڑا اے اتنا امانت والا ہے تے سچا ہے کوئی گال نہیں اساں من گئے ہیں اسائیں کو معاف پہ کرنے آئے آپ نے فرمایا ونوے میاں انہاں تے کو معاف کر دیتے اسا تے کو آزاد کیتے او ڈھٹے
हजरत उमर दे कदमे विच ते हजरत उमर दे कदमे विच ढाए के वल उठी खड़े ते हजूर दी कब्र अनवर को डिठे सी इशारा करके आदे वास्ता ही सोहने नबी दा मैं को कलमा पढ़ा चा मुसलमान बना चा। जेड़े वेले उ कलमा पढ़ा उहे सहाबा जेड़े रोंदे बैठे हन वल जले कलमा उंदा डिठे ने पढ़दा होया वल आंसू भी साफ करेंदे खड़े हन ते नाराए तकबीर भी बुलंद करेंदे खड़े हन। सबसे पहले वीडियोस को देखने के लिए चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करें।